والپول پټ کې یارا پسر د خوب نبی دی دے والپول پټ کې یارا پسر د خوب نبی دی دے نن رضا الله رورا ختم بخاری دی دے نن رضا الله رورا ختم بخاری دی دے والپول پټ کې یارا پسر د خوب نبی دی دے نن رضا الله رورا ختم بخاری دی دے نن رضا اللہ رورا ختم بخاری دے دے ویل دی قاضی سے خوب مینا ہر کتاب درتا ہم یہ بخاری شریف حل کڑے باپ باپ درتا ویل دی قاضی سے خوب مینا ہر کتاب درتا ہم یہ بخاری شریف حل کڑے باپ باپ درتا مخپا احادیثو منور و نورانی دے دے نن رضا اللہ رورا ختم بخاری دے دے نن رضا اللہ رورا ختم بخاری دے دے والپول پڑھ کے یارا بسر د خوب نبی دے دے نن رضا اللہ رورا ختم بخاری دے دے نن رضا اللہ رورا ختم بخاری دے دے مولانا احسان الرحمن کڑے تربیت درلا ہم صفی اللہ مولانا کڑے مشق درلا مولانا احسان الرحمن کڑے تربیت درلا ہم صفی اللہ مولانا کڑے مشق درلا دوین ختم کڑے ٹول کتاب د ترمذی دی دے نن رضا اللہ رورا ختم بخاری دے دے نن رضا اللہ رورا ختم بخاری دے دے والپول پڑھ کے یارا پسر د خوب نبی دے دے نن رضا اللہ رورا ختم بخاری دے دے نن رضا اللہ رورا ختم بخاری دے دے تا چی پترز د منطق کی یہ مسلم ویلے داغا د کوستان مولوی صاحب عبدالحلیم ویلے تا چی پترز د منطق کی یہ مسلم ویلے داغا د کوستان مولوی صاحب عبدالحلیم ویلے کلی د مفتی زار کلی د مفتی وزیر زاد مسلم ثانی دے دے نن رضا اللہ رورا ختم بخاری دے دے نن رضا اللہ رورا ختم بخاری دے دے والپول پڑھ کے یارا بسر د خوب نبی دے دے والپول پڑھ کے یارا بسر د خوب نبی دے دے نن رضا اللہ رورا ختم بخاری دے دے نن رضا اللہ رورا ختم بخاری دے دے